الحمدللہ الحمدللہ رب العالمین اللہ والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وعلى وأصحابه وأزواجه وأولاده وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ وبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ العظیم. ایک دفعہ صلاۃ والسلام پڑھو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ. حب نبی ہے مہر علی ہے حب نبی. لخم کا لخمی جسم کا جسمی فرق نہیں ماں بین پیا. گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملہ رہنما. اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حق فرید حق فرید. حمد و ثنا بعد تاجدار عرب و جم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد المجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے کے بعد صاحب صدر گرامی قدر شوکت اسلام علماء کرام ثنا خان شیر لسان بلبل چمنستان رضا نقیب بے نیام فخر السادات پیر سید حسن رضا شاہ صاحب دامت برکاتم القدسیہ آپ وقتاً فوقتاً دوڑ دلانو سرکار دی محبت اللہ گرمان دے رہے. اللہ تعالیٰ انہ دی آواز عمر علم دے اندر وسعتاں برکتاں عطا فرمائے. محترم مکرم جناب محمد عرفان صاحب زمان صاحب محترم عمران صاحب محترم عدنان صاحب محترم شباز صاحب محترم سرفراز صاحب محترم احتشام صاحب محترم رحمان صاحب جو انہوں نے کاوش عقیدت محبت خلوص کا اظہار کیتا ہے ہر سال دی طرح اس سال بھی اللہ کریم اس محفل دی برکات انہوں میں منوں میں توانوں میں پورے پنڈ تے اللہ نازل فرمائے. تقریر تو پہلے ایک دو گزارش ہے وہ قبول کر لو تے تواڈی بڑی مہربانی. او بیٹا میری گل سنو اپنی بند کرو گل. جنہیں اچھے بچے بیٹھے نے اٹھ کے کھڑے ہو کے میری گل سنو. کھڑے ہو کے سارے بچے جنہیں تھے بیٹھے ہو نا
وہ پیچھے تم ہی اچھا بچہ ہے، تم ہی اچھا بچہ ہے، یہ بھی اچھا بچہ ہے، وہ پیچھے تیرے تے بہت اچھا بچہ ہے نا، انہاں دونوں کھڑیاں کر، اے تے میرے ال ویکھو، ہسنا نہیں نہ میں تمہیں ہسانا آیا، ادھا منٹ ہے میں تواڈے کول، وہ مووی والے دے پیچھے چل کے بہت سارے، جلدی چلو، نہیں چلے جان گے، جانا نے، چلو اینو رہن دے، تو ٹر جا، بس ٹھیک ہے، اے بھائی جان تواڈے لیے میں جگہ بنائی ہے، تسی میری برابری چ نہ بہو، ایتھے تشریف لاؤ، جہدے اوتے تسی بیٹھے ہو وہ تے بڑا خطرناک جگہ ہے، وہ دی تے چونجی بڑی، ایتھے آؤ تشریف لیاؤ، ایتھے تشریف لیاؤ، تسی بھی نہیں تم بھی بیٹا ایتھے آ، وڈا بچہ اے وڈا، بھائی جان تسی بھی ایتھے آیا جی، بزرگو تسی بھی تشریف لیاؤ، میں بھائی جان تسی بھی آ جاؤ، بڑی مہربانی، بہت شکریہ، تشریف لیاؤ، مہربانی، چلو او بچیو، او بیٹا چلو پیچھو، چاچے نے جگہ دو، چاچا جی آگے ہو جاؤ، مہربانی، شکریہ، محترم عبد الرحمن صاحب، میں بھول گیا تھا، حضرات گرامی، میرے تو قبل فخر السادات پیر سید شاہد حسین گردیزی صاحب آپ دا خطاب تساں بڑی محبت نہ سماعت کیتا، اور انہاں تو پہلے پروفیسر علامہ حفیظ اللہ مصطفی صاحب انہاں دا خطاب بھی تساں سماعت فرمایا، میں بھی تواڈے اس خوبصورت پروگرام دے اندر حاضر ہاں، محترم طفیل ٹھیکیدار صاحب، محترم اشفاق صاحب، اقبال صاحب، انہاں دی صدارت، اور تسی جتنے نوجوانوں نے کاوش محبت کیتی ہے، گولڑے دا غلام بن کے عرض کر رہے ہیں، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ آخری گزارش ہے جنہاں گوڑے کھلے کیتے نے دوزانو ہو کے بہ جاؤ یا چونکڑی لگا لو، قل بفضل اللہ وبرحمتہ وبذالک فلیفرحوا ھو خیر مما یجمعون، محبوب تسی اعلان کر دیو، تسی کہہ دیو، تسی فرما دیو کہ جدوں اللہ دا فضل ہوئے وبرحمتہ، اور جدوں اللہ دی رحمت ہوئے فلیفرحوا، انہاں نو آکھو ادو خوشیاں کرو۔ کون کہہ رہا ہے؟ اللہ، سارے بولو کون کہہ رہا ہے؟ اگے میں ہر سال تھوڑے کو پہلا تقریر کر جانا، تو جی میں کی بعد چو آ گیا تو تمہیں کوئی چیز سونگ نہیں جانی چاہیے، تمہیں اسی طرح ہی بولنا چاہیے، تو میں بالکل ٹھیک ہاں، میں تھوڑے نال واز کرنا ہے، تسی میرے لوگ 5 بندے بھی رہ جاؤ، صرف کمیٹی دے بندے بیٹھے رہن، انہاں وچوں بھی 3 رہ جان، میں تقریر اونجی کرنی ہے جویں میں کرنا، وہ دی وجہ کہ میں واز اج تک جدو واز شروع کرنا اس نیت نہ کرنا، اللہ دے صدقے میری بھی بخشش کری، میرے سنن والے بھی بخشش کری۔ حضرات توجہ ہوئے، اللہ اندہ میرا فضل ہوئے تے رحمت ہوئے، ننو آکھو دو خوشیاں کرو، ہوا خیر مما یجمعون، رب کہندا ہے جڑا تسی مال جمع کر کے بچا کے جوڑ کے رکھ دیو نا، اس مال نالوں مینوں تہاڈا مال چنگا لگدا ہے جڑا تسی میرا فضل تے رحمت ملن تے خوشیاں وچ خرچ کر دیندے ہو۔ ایک قرآن ہے، بعض بندے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد تے اعتراضات کردے نے، انہوں نے اعتراض نہیں کرنا چاہیے، تسا نہیں میلاد منانا نہ مناؤ، اعتراض نہ کرو، نہیں اسی میلاد قرآن فرمان جو تسی ثابت نہیں کر سکتے، میں کیوں نہیں کر سکتے؟ جڑی قوم نو تو خطاب کرنا ہے، انہاں دیاں اکھاں اُتے ملہ جی جڑی تساں پٹی بننی ہے نا، انہاں نو ساڈے کول لیاؤ، اسی پٹی لاواں گے علی حجویری دی محبت پا کے، اسی پٹی لاواں گے پیر مہر علی دی محبت انہاں دے سینے چ پا کے، تے تعصب دی اینک تسی بھی اتارو، تانوں قرآن وچوں میلاد بھی نظر آئے گا، پھر محمد دے فرمان وچوں جشن تے خوشی بھی نظر آ جائے گی۔ حضرات جیڑے مرضی مذہب دا عالم لے وہ
یہودیاں دا لے وہ عیسائیاں دا لے وہ لغت جاندا ہوئے کسے فرقے دا مولوی لے وہ اسی جماعتاں اسی فرقہ نہیں اسی جماعتاں اسی فرقہ نہیں اے گل ذہن نشین رکھنی اسی جماعت وچ لغت جاننے والا کوئی ملا ملوانا چاہے یہودیاں دا ہوئے عیسائیاں دا ہوئے یا کسی فرقے دا ہوئے انہوں صرف اینا پوچھ لو کائنات وچ رب دا سب تو وڈا فضل کون ہے تے سب تو وڈی رحمت کون ہے جے قرآن نو سمجھن دی رب نے انہوں توفیق دیتی ہے تے کہے گا حضور تو وڈا رب دا فضل بھی کوئی نہیں تے حضور تو وڈی رب دی رحمت بھی کوئی نہیں تسی دیکھو نا مکان جڑا مکان کرائے دار بھی مکان چ رہندے تسی بھی مکان اپنے چ رہندے ہو او کرائے دار بھی رہ رہا کرایہ دے کے او سمجھدا میرے تے رب دا بڑا فضل ہے میں کرایہ دا پیا کرنا اے بھی فضل ہے تے جدا ہووے ہی اپنا اللہ دا فضل ہے کہ نہیں بولو تو صحیح ہے فضل جائیداد ہووے تے کیدا فضل ہے اللہ دا عزت ہووے تے کیدا فضل ہے اللہ دا صحت ہووے تے کیدا فضل ہے اللہ دا ماں باپ دا سایہ سر تے ہووے تے کیدا فضل ہے اللہ دا یا اللہ تیرے فضل بے شمار لا تعداد نے اس مقام تے کیڑے فضل دی گل کیتی آ جڑا سانو ملے تے اسی خوشیاں کریے رب کہندا ہے فضل سارے میرے نے ماں باپ دا تیرے تے سایہ ہے تے میرا فضل ہے تیرے کول مکان ہے تے میرا فضل ہے جائیداد ہے تے میرا فضل ہے عزت ہے تے میرا فضل ہے تیرے کول شہرت ہے تے میرا فضل ہے اللہ میں سارے فضل میرے نے پر اس مقام تے جس فضل دی گل میں پیا کرنا وہ اے وے لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا میرا مومناں تے سب کو بڑا فضل احسان عظیم ہے وے کہ میں انہاں دے وچ اپنا شانہ والا رسول پہ چھڑیا تھوڑا جا ہور اونچا کہہ دیو سبحان اللہ جی میں اشارہ نہ ساؤنڈ بول دے نا انج تسی بولو ایک دفعہ جڑے بندے آئے انہاں اللہ دی رضا واسطے او گوڈے تھلے کر لو تے ٹل مار کے 2 دفعہ سبحان اللہ بندہ او کہے جڑا چاہندا ہے زندگی چ کدی مینوں مندیر دیو بلاوا آ ہی جائے گا سبحان اللہ ہون 5 دفعہ سبحان اللہ ہو کہے جڑا اے نیت کرے یا اللہ میں حج کرنا چاہنا تیرا فضل ہوئے تے میں آئی جانا ہے سبحان اللہ بڑی مہربانی بہت شکریہ حضرات توجہ ہوئے اللہ اندہ فضل سارے میرے نے لیکن سب تو بڑا فضل میرا حضور دی ذات ہے میں جڑی گفتگو کر رہے ہیں ابتدائیہ اللہ دی قسم چکیا نا جڑی اے تقریر ہے نا کوئی 10-15 منٹ دی اے تقریر ہے جیدے چ سمجھن دی بڑی ضرورت ہے اگے تے ساڈے عشق و محبت دیاں پھر داستاناں چڑھ جانیاں تقریر تے ہے جڑی سمجھن والی کسی دا منہ بند کرنا ہے تو قرآن نال بند کراں گا وہ کھلے گا نہیں بڑا ضروری ہے بڑی قابل غور حضرات گرامی ان بیٹی پیدا ہوئے تو کدی رحمت ہے اللہ تعالیٰ دی بوقت ضرورت بارش آ جائے تو کدی رحمت ہے اللہ تعالیٰ دی بندہ بیمار ہوئے تندرستی لب جائے تو کدی رحمت ہے اللہ تعالیٰ دی کھانو رزق حلال لبے کدی رحمت ہے اللہ تعالیٰ دی جدو تسی اللہ دا نام لیندے ہو نا اللہ تعالیٰ دی انہوں پتہ ہے میرا شکر ادا کر رہے ہیں کامل مرشد لب جائے کدی رحمت ہے اللہ تعالیٰ دی یا اللہ تیریاں رحمتاں بے شمار
बेटी पैदा होवे तेरी रहमत, बवक्त जरूरत बारिश आ जाए तेरी रहमत, या अल्लाह खान नूं रिज़्क़ हलाल लभे तेरी रहमत, बंदा बीमार होवे तंदुरुस्ती लभ जाए तेरी रहमत। तेरियां रहमतां दी गिनती शुरू कर दे, रात मुक जानी है, गल बात तेरी रहमत दी नहीं मुकनी। अल्लाह तेरियां रहमतां बेशुमार ते लात दाद ने, इस मुकाम ते किहड़ी रहमत दा जिक्र कीता ही वो सानू मिले ते असीं खुशियां करिए। वो बेटी वाली रहमत है, बवक्त जरूरत बारिश वाली रहमत है अल्लाह, ओ रिज़्क़ हलाल वाली रहमत है अल्लाह, किहड़ी रहमत है अल्लाह दा लोको रहमतां सारियां मेरियां ने। इस मुकाम ते मैं जिस रहमत दा जिक्र पिया करना ओ ए वे वमार सल्ला का इल्ला रहमतल लिल आलमीन। अजे अज दी गल है, अज दी मेरे को मिंचना बात तो हजूर सैयद पीर अफजल हुसैन शाह साहब तशरीफ ले आए सन। बैठक च बैठे एक मरीज भी फोन करके ते घर ही आ गया दम करवान। वो जो आंदा सी तो डिंगा डिंगा होकर टुरदा ही पिया, उन्होंने तकलीफ सी बड़ी जबरदस्त, बहुत ज्यादा तकलीफ। वो शाहरा मैं क्या पीर जी तुसी दम कर छड्डो, शाहरा भी फूक मारी। वो हुण बंदे सन सियालकोट दे, जिथे बंदे का दिल भिजया होवे इन्हें चिश्ती साहब तुसीं फूक मार छड्डो, मैं मारने सिर्फ अल्लाह की कसम ऐ ही 12-13 दफा वमार सल्ला का इल्ला रहमतल लिल आलमीन, वमार सल्ला बस ये पढ़ के फूक ही मारे, वो सीधा होकर टुरन लग पे। तुसी भी कुरान पढ़िया करो, कुरान में बड़ा कुछ है, तुहाडा यकीन खलो जे कुरान उत्ते, जिथों मर्जी फड़ के फूक मार दो, मेहरबानी शफावां ते उन्हें देनियां ने ना। किन्ने शफा देनी है? कोई मौलवी कोई पीर शफा नहीं देंदा, शफा अल्लाह ही देंदा है, उन्हें ही देनी है। इन्हां बदबख्तां नूं समझ नहीं, जिहड़े आंदे ने पीरां फकीरां कोल नहीं जाना, इन्हां नूं समझ नहीं। रब ने बंदे वसीले च रखे ने, इन्हां दे मूंहों फूक निकल जाए करम वो आपे ही कर छड़दा है, बड़ी मेहरबानी कर छड़दा है। अल्लाह दा रहमतां सारियां मेरियां ने। इस मुकाम ते जिस रहमत की गल मैं पे करना, ये मैं इस वास्ते तुहाडे नाल रहमत लिल आलमीन दी आयत ये पढ़ी है, तुहाडे नाल अगे जाके मैं ये बार बार पढ़ाना है तुहाडे कोलों, तुहानूं पता होएगा इहदी फजीलत किन्नी है, पढ़िया लभदा की है। सारियां रहमतां मेरियां ने। इस मुकाम ते जिस रहमत का जिक्र मैं पे करना, वमार सल्ला का इल्ला रहमतल लिल आलमीन, क्या हमने नहीं भेजा मगर तमाम जहानों के लिए रहमत बनाकर। तो तुसीं देखो ना, मैं तुहाडे कोल वाज करन आया, पहला तुसीं बिखरे बैठे सो, तकरीर शुरू हुई है, जिक्र शुरू होया, इन्हां नूं फिर बाहर छड़ा जे थे, ये तुहाडा कसूर है। हुण इन्हां नूं चुप करांदे रहोगे, इन्हां नूं पिछे घल्लो, चलो पिछे उत्थे चल के बहो, ऐ भी उठाओ दोवें, चलो बेटा पिछे चले जाओ, उत्थे बहो चल के, सुभान अल्लाह, चलो उत्थे चल, तेरी मां नूं हज कराया तेरे अब्बे नाल, उत्थे बह चल के। हज़रात तवज्जो होवे, बड़ी काबिल गौर। मैं बात शुरू कर दी है, तुम सारे इकट्ठे होके बह गए हजूर के जिक्र विच, रहमत हुई है तो बैठे हो ना। तकरीर मुक जानी है, गल मुक जानी है, मजमा बिखर जाना है, स्टेज लै जाना है, दरियां चुकतनियां ने, साउंड समेट कतना है, अगले साल लगना है, पता नहीं मैं होना है कि नहीं, तुसा होना है कि नहीं। लेकिन 1400 साल हो गए ने, नहीं समझे तुसी समझे नहीं अजे। मैं गल बड़ी डूंगी रमच करना पिया, हर बंदे की समझ में नहीं आनी। मैं भी टुर जाना, तुसा भी टुर जाना, जान तो बाद ना, साडे मरण तो बाद कोई 5 साल याद करेगा, 10 साल याद करेगा, 50 साल याद करेगा। चलो असीं ते मौलवियां, साडियां केसटां रिकार्डिंगां मूवियां 1 सदी याद कर लैणगे, 2 सदियां याद कर लैणगे, ये भी ठप कतरियां ने। यूट्यूब ते होर बड़े अगों आ जाने, उन्होंने तकरीरां चढ़ जानियां ने, बड़ा कुछ होना है। सानू 5 सदियां विच वो इन्ना ही टाइम होना, होर की होना है, इन्ना कुछ याद कर लेगा। 1400 साल हो गए ने। मेरा नबी उदों भी रहमत सी, मेरा नबी अज भी रहमत है, क़यामत दी दीवारां तक मेरा नबी रहमत है। ओए लोगों, मेरा नबी सिर्फ एक आलम ते एक जहान वास्ते रहमत नहीं, ए आलम इसबाब जिहदे च मैं ते तुसीं रहने आ, आलमे दुनिया दन वाह चों निकले है। ये दुनिया है,
اے دے پیچھے اتے چلے جاؤ، عالم روا، عالم لہوت، عالم ملکوت ہے، عالم نور، اگے چلے جاؤ قبریں چ جانا ہے، عالم برزخ۔ میرا نبی ہر جہان واسطے، ہر عالم واسطے حضور رحمت بن کے آئے نے۔ اوے میرا نبی ہر جہان واسطے رحمت، ماں دا پیٹ بھی ایک جہان ہے، ایک پیٹ، ماں دا پیٹ، اے پورا عالم ہے، پورا جہان ہے۔ میرے نبی آندے نے میں او دے واسطے بھی رحمت ہاں۔ لوح محفوظ تے قلم چلدی سی، حضور فرماندے نے میں او دے چلن دی آواز ماں دے پیٹ وچ پیا سننا۔ ہن رحمت بھی حضور، فضل بھی حضور، تے فلیفرحوا، اللہ دے خوشیاں کرو۔ تے اے خوشیاں قرآن وچوں ثابت نے، کسے مولوی دی تقریر چوں نہیں، قرآن چوں ثابت نے۔ بس ہن اے پتہ کرنا ہے اے خوشی منایا، جلسہ کیتیاں، محفل کیتیاں، لبدا کی، اے دی خبر تھوڑی جی لینی ہے۔ بس توجہ دے آج بڑی قابل غور۔ نعمت کبریٰ کتاب ہے، وہ دے اندر یہ حوالہ موجود ہے جڑا میں بیان کرنے لگا۔ میلاد اکبر کتاب وہ دے اندر بھی یہ موجود ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دی محفل ایک جگہ تے ہو رہی ہے، تے جنہ دی صدارت ہے وہ صاحب نظر نے، اللہ دا ولی ہے، اللہ دا ولی ہے کائنات علیہ۔ حضرات گرامی حضور دی اوصاف حمیدہ قرآن جو بیان کیتے جا رہے ہیں، علماء بیان کر رہے ہیں۔ آؤ میں تنہوں نبی کریم دیا شانہ سناواں، اوتھے بیان ہو رہی ہے ساڈا نبی ہو جڑا ودوہا دے چہرے والا ہے، واللیل دیاں زلفاں والا ہے، ید اللہ دے گورے ہتھاں والا ہے، علم نشرہ دے سینے والا ہے، حامیم دیاں کنڈلاں والا ہے، یاسین دیاں سہریاں والا ہے۔ حضور دا ذکر ہو رہی ہے، اوصاف حمیدہ بیان کیتے جا رہے ہیں، کائنات علیہ ذکر ہو رہی ہے، ذکر جاری ہو ساری سی۔ ایک سائل آ گیا منگن والا، آکے صدا دے کے آندہ ہے، او مسلمان بھائیو میں بھی توڑا مسلمان بھائیاں میری مدد کرو۔ حضرات گرامی صاحب صدر اہل نظر سن، اٹھ کے کھڑے ہو گئے، انہاں کھڑے ہو کے آکھیا او مسلمانوں، اے منگن والا واقعی مستحق ہے، جڑا نو 1 روپیہ دے گا اللہ دی ایک دعا قبول کرے گا، جڑا 2 دے گا 2 دعاواں قبول ہون گیاں، اوہ 3 روپیہ دیو گے منگن والے نو 3 دعاواں قبول ہون گیاں۔ حضرات گرامی اس محفل دے اندر ایک یہودی دا نوکر بیٹھا ہے مسلمان ہے، یہودی دی نوکری کر دے، یہودی دے کر نوکر ہے، او کائنات علیہ غلام ہے، یہودی دا ہے مسلمان ہے، یہودی دا زر خریدیا غلام ہے۔ حضرات و مالک دے کولو 3 روپیے لے کے آیا ہے، بازاروں سودا خریدن آیا، محفل وے کے وچ بہ گیا ہے۔ حضرات گرامی ہویا کی جدو صاحب صدر نے اعلان کیتا، او دی جیب چ 3 روپیے 3 دے 3 کٹ گئی، انہیں منگن والے نو دے دیتے۔ حضرات دعاواں دیندا آیا، منگن والا چلا گیا، اور لوکاں بھی او دی خدمت کیتی، او دعاواں دیندا چلا گیا۔ محفل جاری ہو ساری رہی، جدو محفل اپنی اختتام تے پہنچی، صاحب صدر نے دعا واسطے ہاتھ اٹھائے، او جڑا مسلمان یہودی دے کر نوکری کر دے اٹھ کے کھڑا ہو گیا، اے مولانا تساں تے کیا سی جن روپیے دیو گی انہیاں دعاواں قبول ہون گیاں؟ آپ نے فرمایا ہاں بالکل، 10 کنے روپیے دیتے نہیں، کیڑی کیڑی تیری دعا ہے؟ انہیں آکھیا میری پہلی دعا ہے میں حضور دا کلمہ پڑھے ہے، حضور دا غلام ہاں، لیکن میں نے یہودی نے خریدے ہے، میں او دے غلامی ویچا، او دا زر خریدیا غلام ہاں۔ اے مولانا اج دعا کرو یہودی دی غلامی چ میں نکل جا، وہ مینوں آزاد کر دے اپنی غلامی نوکری چو، میں صرف نبی پاک دے صبح شام درود و سلام پڑھدا رہواں۔ فرمایا ٹھیک ہے، 10 دوسری دعا کڑھیا، آندا میری دوسری دعا ہے وے، اے مولانا میں تے کلمہ پڑھے ہے، نبی کریم دا غلام میں تے جنت وچ جاواں گا، میں نبی کریم دا غلام میں جنت وچ جاواں گا، لیکن میرا مالک یہودی ہے، حضور جہنم چ جاوے مینوں یہ گل گوارا نہیں، کیونکہ میں او دا نمک
حلال غلام ہاں، میں او دا نمک حلال غلام ہاں۔ اے مولانا دعا کرو میرا مالک بھی کملی والے دا غلام بن جاوے، حضور دا کلمہ پڑھے، جنت دا حقدار بن جائے۔ کائنات علیو صاحب صدر نے فرمایا 10 تیسری دعا کڑیا، آندہ میری تیسری دعا ہے وے اے مولانا اللہ میرے تے میرے مالک دے پچھلے گناہ اللہ معاف فرما دے وے، اور منو تے میرے مالک نو حضور پاک دا دیدار نصیب فرما دے وے۔ محفل میلاد وچ بہ کے انہیں کنیاں دعاواں کرائیاں، سارے بولو کنیاں؟ 3۔ سانو کئی بندے ہوندے محفل چلے دعا کرے جے ساڈے واسطے، اے دعا بڑا معنی رکھ دیئے، دعا دی بڑی فضیلت ہے۔ کلا بندہ بیٹھا ہوئے گل کچھ ہو رہے، جتھے 40 بیٹھے ہون اتھے گل کچھ ہو رہے، تے جتھے کئی 40 بیٹھے ہون، حضور نے فرمایا 40 بندے جتھے بیٹھے ہون انہاں وچ ایک اللہ دا مقرب بندہ ضرور ہوتا ہے، اللہ او دے صدقے مہربانی فرماندا ہے۔ اچھا جڑا بندہ 40 چ بوے اتھے دعا کرے تے رب مہربانی فرما چھڑدا ہے، جڑا ٹوری ولی دی قبر تے جائے جگہ جگہ تبدیل کرن وچ بڑا فرق پہ جاندا ہے۔ او کیویں میں تانوں بھی گل سمجھا دیاں، کلا بندہ نماز پڑھے تے ایک نماز دا ثواب ہے، با جماعت پڑھے 27 دا ثواب ہے، اوہی نماز مکے پڑھے تے 1,00,000 دا ثواب ہے، اوہی نماز مدینے پڑھے تے 50,000 دا ثواب ہے۔ جگہ بدلیاں فرق بڑے پہ جاندے ہیں، رب نے کوئی جگہ مقدراں لیاں رکھیاں نے ہیں۔ 3 دعاواں نے کرائیاں، صاحب صدر نے 3 دعاواں اودیاں بھی منگیاں، ہوراں لوکاں بھی عرضاں کیتیاں۔ حضرات گرامی نعمت کبریٰ دے اندر موجود ہے، میلاد اکبر کتاب دے اندر موجود ہے۔ توجہ دیا جے مسلمانوں بڑی قابل غور، جدو دعا ہو گئی لنگر کھل گیا، ساریاں نے لنگر کھادا، اپنے اپنے گھراں سارے چلے گئے۔ او یہودی دا نوکر بھی کر گیا، یہودی نے آکھیا اج بڑا لیٹ آئے ہیں، انہیں ساری روے دا سنا دی تھی، انہیں آکھیا میرے مالک اج ہے واقعہ ماجرہ میرے نال ہویا ہے، میں محفل میلاد وچ جا کے بیٹھا، اوتھے میں 3 روپیے دے کے 3 دعاواں کرائیاں نے، غریب مسکین بندے دی ضرورت مند حاجت مند بندے نوں پیسے دے کے دعا صاحب صدر نے میرے واسطے کیتی ہے۔ انہوں طبیعت اندر ہلچل پہن لگ پئی، دس کیڑی کیڑی دعا کرائی آ؟ انہیں آکھیا میں پہلی دعا کرائی ہے میں تیری غلامی جو آزاد ہو جاؤں۔ او دے مالک نے آکھیا جا میں تینوں آزاد کر دیتا، جلدی دس دوسری دعا کیڑی کرائی آ؟ انہیں آکھیا میں دوسری دعا کرائی ہے تو جہنم چنا جائے، میں تیرا نمک حلال غلام ہاں، میں دعا کرائی ہے تو بھی کلمہ پڑھ لویں، جنت دا حقدار بن جاویں۔ کائنات والے توجہ دیا جائے، انہیں آکھیا ہاں مینوں کلمہ پڑھا تے نبی کریم دا غلام بنا دے۔ او دے مالک نے کلمہ پڑھ لیا، او یہودی نہیں رہا، حضور دا غلام بن گیا۔ 2 دعاواں قبول ہو گئیاں۔ تیسری دعا جدو بندہ صدقے دل نال توبہ کرے کلمہ پڑھ لوے، اللہ پچھلے سارے گناہ معاف فرما دیندا ہے۔ او شاہ کوٹ دے پاسیو سنیا جے آندے نے اسی دوویں عشاء دی نماز پڑھ کے سو گئے ہاں، پچھلی رات دا ویلا ہویا ہے، یکا یک دروازہ کھلیا ہے، ایک آواز دین والا آواز پہ دیندا ہے او گھر والے ہو تیار ہو جاؤ، جدے جوڑیاں نو عرش مولا ترسدا ہے، او دا سونا قافلہ تواڈے ول آ رہا ہے۔ گرامی توجہ دیا جائی، بڑی مہربانی اللہ اکبر کبیرہ، کائنات علیہ بڑی قابل غور، اللہ اکبر کبیرہ، توجہ میرے ول۔ او جناب والا آمدے نے اسی عشاء دی نماز پڑھ کے ستے، پچھلی رات دا ویلا ہویا، یکا یک دروازہ کھلیا، ایک نورانی قافلہ لگا رہی ہے، اساں نگاہ ماری اگے بھی نور ہے، پیچھے بھی نور ہے، سجے بھی نور ہے، کھبے بھی نور ہے، اسی جدر وینے ہاں۔ توجہ میرے حال تقریر میں کر رہے ہیں، تسی ملنگ نو ویندے ہو پہ، اے صوفیراں دا دھیان میرے حال کرا صوفی جی،
کی بے کر رہے ہو؟ اٹھو تانوں نال لے کے اگا سڑک تے چلو. باقی بندے میرے وال ویکھو تقریر سنو. اوے دنیا والیو آندے اسی دوویں اسی اٹھ کے کھڑے ہو گئے. ایک نورانی قافلہ بڑا حسین کا ایدا بھی دھیان میرے ال کرایا جے. ایک نورانی قافلہ وجدانی قافلہ حسین قافلہ اگے بھی نور پیچھے بھی نور سجے بھی نور کھبے بھی نور. اسا نگاہ ماری تے ویکھیا ماہی مدینے والا جگ سارا جاندا. ماہی مدینے والا جگ سارا جاندا. تسی بھی پڑھ لو ماہی مدینے والا جگ سارا جاندا. ماہی مدینے والا جگ سارا جاندا. او مدینے والا ماہی مدینے والا جگ سارا جاندا. اگلا جڑا شیر دا حصہ ہے بڑا ہی لطف اندوز ہے. اکھیاں دی ٹھنڈ نالے اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دا. اکھیاں دی ٹھنڈ جنوں سردی پی لگ دی ہے او چپ روے. جدے اندر عشق دی شمع پہ چل دی ہے او بول کے آکھے ماہی مدینے والا جگ سارا جان. اوے تسا ماشاءاللہ 35 کلو دا ایک بازو چک لیا ہے. ایک بازو 70 کلو دے 2 بازو چک لے جے. میں منع نہیں کردا, میری ڈیمانڈ نہیں سی کہ تسی بازو چکو, تسا اپنی محبت چکے نے. میں انا صرف چٹاکی دی زبان تو آواز چکو ماہی مدینے والا سارے بندے لینا بناؤ, دعائے کنو سناؤ, جنازہ سناؤ, گھر جاؤ. نہیں آج سن کے ہی چھڑنی. یہ شعر ہی نہیں پڑھتے پہ وہ تہاڈے کول جنازہ سن لینے ہیں, دعائے کنو سن لینے. یہ تو چنگا کام ہی کوئی نہیں. جڑے بندے نے شعر نہیں پڑھنا وہ دے کول پھر یہ تے لازمی سننا ہے. شعر پڑھنا ہے. خدا دا نام جو ہے ہائے سنیو ابا جی دے مقام تے تہاڈا پورا انہاں دے مرن تو بعد قبضہ ہو جاندا ہے. ہوندا کہ نہیں ہوندا؟ بینک بیلنس سارا تسی اپنے کھاتے چ پا لیندے ہو. کم از کم جدو ابے دی میت اگے رکھو پیچھے جنازہ تے صحیح پڑھو, دعا تینوں آخری صحیح دے کے کرو. خدا دا نام جے جنازہ یاد کر لو, اور خدا کے سجدہ کر دے ہو, نماز بھی صحیح یاد کر لو, دعائے قنوت بھی یاد کرو. عشاء دے وتراں چ پڑھنی ہوندی ہے. ہوں شیر پڑھ لو نہیں تو پھر میں اتر آنا جی. اج پھر چھال ہی ماراں گا, کچھ نہیں, مینوں کچھ نہیں ہونا. تے زور لاؤ تے سارے بولو, اسٹیج والے بھی بولو تے تھلے والے بھی بولو, تے زور لا کے آکھو ماہی مدینے والا جگ سارا جاندا. نا نا تہاڈی آواز سننی ہے, مائک وچ ہور کوئی نہ بولے, سارے مائک بند کر دیو. انہاں دی آواز کڈی سریلی آواز ہے, کڈی میٹھی آواز ہے. زور لا کے آکھو ماہی مدینے والا جگ سارا. ویکھو کنی بہار آئی ہے, کتنا لطف آیا ہے, کتنا سرور آیا ہے. صوفی صاحب اے صوفیاں دی توجہ میرے نال کرایا جے. حضرت چلے ہو, جانا نہیں, ایتھے میرے سامنے بہنا ہے. جگہ دیو صوفی صاحب نو, حضرات جگہ دیو. تانوں نہیں پتا, سانو بندے دی اندر دی کفیت دا بھی پتا ہوندا ہے. اللہ انہاں نو برکت دے, عزت دے, کامیابی دے. انہاں دا ایک ساتھی ہو پیا جاندا جے, صوفیاں بھی ٹر جانا سی. میں تھوڑا چہرہ وینا پیا, مینوں تسکین ملدی ہے کہ باشراؤ تے مینوں تواڈے ولوں ویکھ ویکھ کے محبت ہو رہی ہے. تے تسی ذرا بولو تے سارے آکھو ماہی مدینے والا جگ سارا. اوے میرا ماہی, ایک گل تانوں ہور دس دیاں, میرے نبی روضہ انور دے اندر زندہ جوید موجود نے. اسی زندہ نبی دے غلام,
اسی مرے نبی نو منن والے ہے ہی نہیں اسی زندہ نبی دے غلام ہاں رونو جنہ دا نبی مر گیا ہے سنیاں دے پیر زندہ سنیاں دا نبی زندہ سنیاں دا نبی زندہ اللہ دا ہر نبی قبر چ زندہ ہے اسی زندہ نبی دے غلام ہاں ساڈے نبی روضہ انور دے اندر زندہ و جوید موجود نے او دنیا والیو میرے نبی نو پتہ ہے ایتھے کون کون بیٹھا ہے حضور نو میرے تواڈے ناماں دا بھی پتہ ہے حضور نو صرف ناماں میرے تواڈیاں دا ہی نہیں ساڈے ماپیاں دے ناماں دا بھی پتہ ہے حضور پہ ویندے نے حضور پہ ویندے نے حضور پہ ویندے نے ہر مومن آندا ہے حضور میرے تے نظر کرم حضور میرے تے نظر کرم حضور میرے تے نظر کرم اوے حضور پہ ویندے نے اے ساڈا ایمان ہے حضور پہ ویندے نے تے اپنی حاضری لگوا لو آنکھوں ماہی مدینے والا جگ سارا ماہی مدینے منہ چ نہیں پڑھنا زور بھی لانا ہے ماہی مدینے والا جگ سارا ایک دفعہ اور پڑھو اونچا پڑھو دے کے چلیے ماہی اوے مدینے والا ماہی مدینے والا او میرا ماہی ہووے جنوں پتھر بھی جان دینے اوے میرا ماہی ہووے جنوں پہاڑ بھی جان دینے اوے میرا ماہی ہووے جنوں چرند بھی جان دینے اوے پرند بھی جان دینے اے میں کیا ترتیب نال عرض کراں گا صرف تھوڑے ذہن وچ گل بٹھا رہی ہاں او میرا ماہی ہووے جنوں حلیمہ سعدیہ دیاں بکریاں بھی جان دیاں نے سنو ذرا جتے شاعرہ نے سید پیر سید شاگرد حسین گردیزی صاحب نے گل ختم کی تھی ہے میں تو اگے پہ شروع کرنا وا حضرت حلیمہ سعدیہ کہندیاں نے ایک دن میں شامانو میں بیڑے چ بیٹھی ہاں میں بے نکیاں میرے مکان وچ کدی دیوار دا سایہ پیندے کدی سایہ اٹھ جاندے میں بڑی حیران میں چن ول ویکھیا چن کدی سجے جاندا ہے کدی کھبے جاندا ہے کدی سجے جاندا ہے کدی کھبے جاندا ہے حلیمہ دیاں نے میں چن ویندی رہی چن کی کر رہا ہے آندیاں نے مینوں سمجھ آ گئی اے چن دی حرکت دی وجہ تو کدی دیوار دا سایہ پیندا ہے کدی چن دی روشنی کدی دیوار دا سایہ پیندا ہے کدی چن دی روشنی میرے لفظاں نو ضائع نہ کریا جے او جدوں چن ادھر ہوے اودوں جنابے والا سایہ پے جائے ادھر ہوے اودوں چن دی روشنی پے جائے آندیاں نے میں سمجھ گئی میں چن ویندی رہی اچانک میری نظر سرکار ول پہ گئی میں وینی گیاں سونا جویں جویں انگلی ہلائی جاندا ہے چن نالو نال رقص کری جاندا تو زندگی فضول ہے تواڈے ورگے بندے سارے دے چہرے تے داڑھی ہوے تے بڑی ماحول چ برکت پیدا ہو جائے اس لیے تانوں بٹھایا معذرت ہے کوئی ضروری کام چلو ٹھیک ہے پھر ٹھیک ہے تسی محبت نال کو سبحان اللہ حضرات توجہ دیا جائے حضرت حلیمہ سعدیہ آندیاں نے میں انگلی ہلدی ویکھی میں آکھیا وے چنا وے چنا وے چنا وے
چنا تینوں کی ہویا ہے؟ چند زبان حال تو بول کے آندا ہے حلیمہ میں پہچان لیا ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی مدینے والا جگ اے منڈے نے بھی بلایا جے پڑھ پتر گھوڑے تھلے کر لو اللہ تانوں عزت دے وے برکت دے وے کامیابی دے وے اللہ تہاڈیاں جوانیاں چ برکتاں پائے حضور دا ذکر کرو بڑیاں برکتاں ہون گیاں ماہی مدینے والا ماہی مدینے والا حضرت علیمہ سعدیہ رضی اللہ عنہا آپ اندیاں نے ایک دن صبح صبح نور پیر دے ویلے میں بڑا بکریاں دا کھولن آئی تے میں حضور نو نالی لے کے آ گئیاں اے لوگاں حلیمہ آندیاں نے میں سرکار نو نالی چوک کے لے آئیاں آندیاں نے میں بڑا بکریاں دا کھولیا میں کھول کے میں سین وچ بہ گئیاں ہن بکریاں باہر نکلن چرن واسطے جان شیما جاندی ہے میں دروازہ بند کرنیاں حضور نو لے کے میں سین وچ بہ گئیاں حلیمہ آندیاں نے جیڑی بکری باہر نکل دیئے آگے سونے دے پیران نال سر پیاں جوڑ دیاں نے میں آکھیا نی بکریوں کی ماجرا ہے اگو بکریاں زبانے حال تو آندیاں نے حلیمہ اساں پہچان لیا ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی مدینے والا جڑے بندے بالکل ٹھنڈے ہو گئے نہیں وہ نکل سکتے نے جا سکتے نے تے جڑے جاندے نے اسی ہور پڑھاں گے مدینے دے بلاوے جاواں گے او زور لا کے پڑھی جاؤ ماہی مدینے حضرات حلیمہ سعدیہ رضی اللہ عنہا آپ آندیاں نے ایک دن میری بیٹی شیما آندی ہے اے ماں سمجھ نہیں آئی اگے ساڈے گھر فاقے پہ چل دے سن جدن دا اے سونا آیا ہے ایتھوں کھان نو مکدا ہی نہیں یہ تو پتا ہے جتھے ذکر مصطفیٰ ہوئے نا تے سونا جتھے آ جائے ڈیرے لگ جان اے کدن دا اکتوبر چڑھے ہے میں دھرنا دینا ہے میں مارچ کڈنا ہے میں یہ کرنا ہے وہ کرنا ہے پتہ کیوں نہیں کردا پیا کدی ادھر فون کر کدی اس ملک کر فنڈ کٹھا کرو اے دھرنا اننے دن دا لمحہ دینا ہے تے فنڈ چاہیے ہے فنڈ پیچھے روندا ہے پیا تانوں پچھلی گل دا نہیں پتا کڈے پیا سانوں کی لگے کڈے پیا جائے بوے مارچ کرے نہ کرے وہ پوچھن اے جانن وہ جانن سانوں کی لگے انہاں نوں ٹینشن پئی ہے صرف ٹکر دی تے کھوانا کینجے بانا کینجے سمجھ رہے ہو کہ نہیں ایک وہ بھی ہے سی بابا ہیں جدے کول صرف ویل چیئر سی انہیں آکھیا میں اسلام آباد رخ کر لیا ہے جدا دل کر دے نبی دی محبت وچ آ جایا جائے او بابا ٹریا گیا ہے لوگ لنگر لے کے مگر آ گئے نے اتھے ترنے وچ بین والے آندے نے اوے اسی رج گئے ہاں لنگر مکن دا نا نہیں لیندا پتہ کیوں اے غلام کدے نے ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی
مدینے والا جگ سارا جان سارے زور لاؤ ادھے بندے نہیں چاہیے پورے بندے چاہیے نے عاشق ہوئے تے پورا ہوئے ماہی مدینے والا جگ سارا او مدینے والا ماہی مدینے والا شاہ جی ویکھ لو لطف آ رہی ہے میرے کو ٹائم لیا ہوندا میں آ بھی جانا سی تے کم ٹھیک بھی ہو جانا سی تسی ویکھو کنی محبت نال پڑھ رہے ہو جے شاعر تواڈے کول بھی ٹائم لیا ہوندا تے کم بڑا ٹھیک ہو جانا سی آکھو ذرا زہر لا کے ماہی مدینے والا جگ سارا جاندہ ماہی مدینے نالے اندھو جاندہ نالے چپو کیسی طرح عشق او سی نا پروانے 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 وہ انہیں کٹھے ہوئے سن ایک وچ پونڈ وڑ گیا پونڈ ایک پروانے انہوں نے پہچان لانے کہا ایدے کل بچے آجے پونڈ ہے پونڈاں دے کم نرالے ہی ہوندے نے پونڈ جتھے بھی ہوئے اپنی مرضی نالی بیندہ ہے نہیں سمجھے تسی پونڈ جتھے بھی ہوئے نا وہ اپنی مرضی چ رہندا ہے تے مرضی نالی بیندہ ہے مرضی نالی اٹھدا ہے پونڈ جو ہویا ہے ایک نے پہچان لانے کہا پونڈ یہ پونڈ نے نہیں سمجھے وہ دوجے کہہ لیں کہ نہیں انہوں چیک کر لو انہوں نے کہا اچھا چل ہوئے تو پروانا ہے انہوں نے کہا ہو انہوں نے کہا جا وے کیا وہ شمع پہ چل دی ہے انہوں نے کہا ہونے گیا تو نہیں آیا اوہ نکلیا وہ تھوڑا جنا ایتھوں اڑیا ہے اتھوں ہو کے واپس آ کے آندا آہو چل دی ہے بھئی انہوں نے کہا پکا پونڈ جے ہوندا پروانا شمع تے مر جاندا واپس نہ ہوندا نالے آندے ہو جاندہ ہے نالے چوپ ماہی مدینے والا جگ سار جاندہ ماہی مدینے والا حضرات توجہ دیا جائے بڑی قابل غور میری سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم حلیمہ سعدیہ آیاندیاں نے حضور جی دو چلن والی عمر وچ آ گئے ایک دن میں اپنے مکان دے سین وچ جاڑو پئی دینیاں تے سونا کمرے چو نکل کے سین وچ آ گئے نے سین وچ چل دیاں حضور باہر نکل گئے نے میں آکھیا ہونیں کلی جو ہو کے آ جاندے نے حلیمہ آندی ہے میں سارے مکان دی صفائی کر لئیے حضور واپس نہیں آئے میں جاڑو رکھ کے میں گلی ویچ ویکھن لگ پئی سرکار کدھر گئے نے مینوں نظر نہ آئے میں مکاناں دے دروازے کھڑکان لگ پئی نہیں سہیلیو ایتھوں میرا محبوب دے نہیں آیا آندیاں نے نہیں ساڈے وال سرکار تیرے نہیں آئے حلیمہ دی میں دوسرا دروازہ تیسرا دروازہ چوتھا دروازہ پنجواں دروازہ چھواں دروازہ ستواں دروازہ کھڑکا کے پوچھیا پورا بنو سعد قبیلہ چھان دیتا نہیں سہیلیو میرا لال درد نہیں آیا آندیاں نے نہیں ساڑے ول نہیں آیا حلیمہ آندیاں نے میں مڈوں ہمسایاں تو شروع کر لیا نہیں کدلے سونا سمجھ کے چھپا نہ لیا ہووے اگو بول کے آندیاں نے نہیں حلیمہ جڈا ہو سونا ہے واللہ سی چھپا بھی دئیے او چھپیا رہندا ہے او چھپیا رہندا ہے نہیں شاید کدلے تسا چھپا لیا ہوئے آندیاں نے دوبارہ بنو سعد قبیلے دا ایک ایک دروازہ کھڑکا کے پوچھیا آندیاں نے سہیلیاں
साडे वाल सरकार नहीं आए। हलीमा आंदी है मेरे पसीने छुट गए, मैं गमज़दा हो गई, मैं कदम बढ़ाए, मैं बनु साद कबीले च बाहर निकली, मैं मक्के वाल टुर पई हां। मैं आखिया शायद ओ मक्के वाल टुर गए होण। आंदियां ने मैं चलदी चलदी मक्के आ गई। मैं जदों खाने काबे दे कोल आई, मैं वेनी की सरकार हजरे अस्वद के सामने खलोते ने। हजरे अस्वद जेड़ा है अपनी जगह चो बाहर निकल निकल के हजूर दे लबां नूं मस पिया होंदा है। हजरे अस्वद अपनी जगह चो बाहर निकल गए, हजूर दे लबां नाल मस हो रही है। हलीमा दी मैं मगर खलो हो गई, हैरान हो गई। मैं आखिया वे हजरे अस्वद तेनू की होया है? हजरे अस्वद दी जुबाने हाल दे होई आंदा है, नी हलीमा मैं पहचान लिया है, माही मदीने वाला जग सारा। एक शेर ही सारी तकरीर च मैं पढ़ चलिया, वो भी तुहानू याद ना रवे ते बड़ी सितम ज़रीफी है। जोर लाने वाले कह लो माही मदीने वाला जग सारा जानदा। माही जोर लाओ माही मदीने वाला जानदा। अखियां दी ठंड नाले चैन साड़ी। हजरे अस्वद नूं पता लग गया है, चन्न नूं पता लग गया है। एडी लम्मी दाढ़ी रखने वाले मौलवी नूं पता है, अंदरों पढ़िया हुंदा तेनूं पता लगदा ना। इन्हें इदू उत्ते उत्ते कलमा पढ़े है। मुल्ला जी अंदरों पढ़ो, ए सुनिया नूं वेखो। हाँ एक किताबां दी मेरे को अज तक वैसे जिंदगी च किसी बंदे ने ना, बंदे ने उलमा मेरे को हवाले मंगते हैं, पढ़े आई तो कितने ही सानू भी दस ही पढ़ बैठे हो तो उन बंदे पे पुछते हैं। मैं क्या पढ़न तो पहला पढ़ लेना सी, बयान करन तो पहला पढ़ लेना सी। कोई आपे भी किताब लै लैनी सी खरीद के, तो उहदे च मुतालिया करके अगे जाना सी, तकरीर सुन के तकरीर कर आए हैं। मेरे को किसी बंदे ने हवाला नहीं करी अज तक मंगया। सुन्नियां दी अवाम दा जड़ा भी बंदा है सरकार दी शान सुन के आंदा है साडे हजूर दी ऐ शान। ओए जिन्ना नहीं डिठा ओहो करन गल्लां, जिन्ना नहीं डिठा ओहो करन गल्लां, जिन्ना वेख लिया ओ ते मुंह बोलदे नहीं। और बाबा जी अल्लाहु अकबर, जिंदा हजूर किबला अमीरुल मुजाहिदीन अल्लामा शेखुल हदीस खादम हुसैन रज़वी अलैहि रहमा एड़ा मंगला शेर पढ़न लगा ना बड़ी मुहब्बत नाल सुनते सन हैं। ये मैं इस जड़ा पहला शेर पढ़े ना, जिन्ना नहीं डिठा हो करन गल्लां, जिन्ना वेख लिया उते मुंह बोलदे नहीं। यार दी गल है चुप कर जाओ, महबूब दी गल है दीवाना होवे परवाना होवे। जिथे यार दा जिक्र छिड़ जाए परवाना टह पैंदा है, परवाना टह पैंदा है। यार दे तज़करे छिड़ जान अंदर तार जुड़ जांदी है। उस जुड़ी तार दे विच जिहड़ी गल मैं तुहानूं समझाउण लगा जरा समझिया जे। फिर वही शेर पढ़न लगा, अगे वो शेर आउणा जिहड़ा अमीरुल मुजाहिदीन बड़ी मुहब्बत नाल सुनते सन ते आंदे सन बिल्कुल इंज ही है, इंज ही है, इंज ही है, हैं पीड़ा होर फकियां होर हैं।
اس لیے میں پڑھ چلیا وا جنہ نہیں ڈٹھا ہو کرن گلاں جنہ ویکھ لیا او تے منہوں بول دے نہیں پر کی جانن ایک قدر نبی دا ایک ہی جانن ایک قدر نبی دا اے دنیا دار کمی نے قدر نبی دا اے سنی جانن میں شعر بھی پڑھنا ہے بخانا بھی ہے نال ویکھنا جے پورا ایک ہی جانن ایک قدر نبی دا اے دنیا دار کمی نے او ایک ہی جانن ایک قدر نبی دا اے دنیا دار کمی نے او قدر نبی دا اے سنی جانن صاف جناں دے سینے ایک ہی جانن قدر نبی دا اے دنیا دار کمی نے قدر نبی دا اصحابی جانن جڑے ستے وچ مدینے ایتھے ویسے 5-7 دفعہ باندھی سبحان اللہ جڑے تسیں ایک دفعہ کہہ کے کام چلا گیا تسی دیکھو مولوی خطیب جدو شعر پڑھ دے نا ایک دفعہ پڑھ دے 2 دفعہ پڑھ دے پھر مٹھا جا پڑھ کے ساری قوم نہ تسی میں ہر شعر آپ ہی تھوڑے نال پونے تو زیادہ پڑھنا وہ دی وجہ کہ میں بھی مرنا ہے میں کہ جنہ زور لگ جائے نبی دے ذکر چ لگ جائے ہیں قبر چ کام آئے گا حشر والے دن کام آئے گا ہیں لیکن توجہ ہوئے حلیمہ سعدیہ سب پڑھو رضی اللہ تعالی عنہا حضرت حلیمہ سعدیہ آپ پتہ کی آندیاں نے سونا لے کے میں حضرت آمینہ ول ٹر گئی میں جا کے ساری داستان سنائی نی آمینہ اج میں بڑی پریشان ہوئیاں مکے آئیاں اے حجر اسود دا معاملہ ویکھیا اگو حضرت آمینہ دیاں نے نی حلیمہ تو تے ایک دو کمال ویکھیا ہے میں 9 ماہ پیٹ وچ رکھ کے میں محمد کمال ہی ویندی رہی ماہی مدینے والا جگ سارا جاندا مائک والی جب شاہی مائک والی جب ماہی مدینے والا جگ سارا جاندا او میرا ماہی مدینے والا جگ سارا جان زور لاؤ ذرا تسی بھی اونچا کہہ دیو توجہ میرے ور رکھو ماہی مدینے والا جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڑی جاندا حضرات توجہ دیا جے حلیمہ دی میں واپس آ گئی چند دنوں تو بعد حلیمہ آندی ہے میری بیٹی شیمہ منو کہن لگ پئی ہے اما حلیمہ میں روزانہ بکریاں چران جانیاں میریاں سہیلیاں اپنے چھوٹے ویر بھی لے کے اوندیاں نے میں انہاں نوں آنیاں نی ویر تواڈے بھی ہے نے پر جڑا ویر ساڈے والی آیا ہے او بڑا ہی سونا ہے
میں روز حضور دیاں تعریفاں کرنی ہاں، شیما آندی ہے میں سونے دیاں تعریفاں کرنی ہاں، مینوں کل پرسوں دیاں مجبور کرن ڈیاں نے نہیں تم ہی اس لال نو لے کے آئی نہیں، سونے نو لے کے آئی نہیں، اسی بھی ویکھ لئیے، اسی بھی ویکھ لئیے۔ گل بڑی توجہ نہ سنن والے، حلیمہ آندی ہے 2 دن ہو گئے میرے شیما بیٹی ترلے منتاں پئی کر دی ہے، میں من گئی، میں کہ چل اج لے جائیں۔ دن چڑھیا، شیما نے بکریاں باہر کڈیاں، سرکار نو چک لیا تے لے کے ٹر پئی۔ اس مقام تے گئیاں کڑیاں ساریاں جمانے، ویر اپنے لے کے آئیاں نے، حضور نو ویکھ کے اپنے ویراں نو بھول گئیاں نے، بس حضور وال ویکھی جاندیاں نے، ایک دوجے نو آندیاں نے نیاغو اے بڑا سونا ہے، نیے بڑا سونا ہے، ایک آندی ہے نیے دی اکھیاں بھی سونیاں نے، دوجی آندی ہے نیے دے رخسار بھی سونے نے، تیجی آندی ہے اے دی پیشانی بھی سونی ہے، چوتھی آندی ہے نیے دی مانگ بھی سونی ہے، نکی دسیے اے ہے ہی بڑا سونا ہے۔ او لوکو او تعریفاں کر دیا شیما کہندی ہے اچانک میری نظر بکریاں تے پئی، نہ میریاں بکریاں گھاس کھاندیاں نے، نہ سہیلیاں دیاں بکریاں گھاس کھاندیاں نے، او ساریاں بکریاں کھلو کے میرے محمد نو ویکھی جاندیاں نے، او بکریاں بھی حضور دا دیدار کری جاندیاں نے، اوے لوکو بکریاں بھی حضور دا دیدار کری جاندیاں نے۔ شیما آندی ہے ایک سہیلی دی جولی وچ میں سرکار نو رکھ کے اٹھی میں تے میں بکریاں وال ہوئی، میں بکریاں نو ہلایا، نی پراں جاؤ، نی جاؤ جا کے گھاس کھاؤ، نی چارہ کھاؤ۔ شیما آندی ہے کوئی بکری گھاس کھان دا نا ہی نہیں لیندی، مڑ مڑ آوندیاں نے، مڑ مڑ آوندیاں نے، حضور نو ویکھی جاندیاں نے۔ او لوکو شاہ کوٹ فیصلہ آباد دے باسیو او سنیا جے شیما آندی ہے، میں بڑی حیران ہو گئی، میں آکھیا اج بکریاں کھاندیاں نہیں پیاں، مینوں ماں منع کر دی سی نہ لے کے لال نو جائی، میں ترلے کر کے لے آندا ہے، میری منی گئی ہے، اج میں آئی ہاں بکریاں کھاندیاں نہیں پیاں، اج جانا ہے انہاں دیاں وکھیاں جڑیاں ہونیاں نے، مینوں ماں نے کہنا نہیں اج لال دے پیانے لگی رہی ہے، نہیں بکریاں چرائیاں نہیں، میں کی جواب دے مانگی۔ شیما کہندی ہے او شاماں پہن والیاں جدو ہویاں میں ٹر پئی، سونے نو لے کے بکریاں مگر مگر آپئی ٹر پئیاں نے۔ او شیما آندی ہے جدو میں بوے بڑی بکریاں پچھے نے، مینوں اماں آندی ہے آ گئی ہے، میں کہا جی اماں میری ماں نے میرے کولوں سرکار نو پھڑ لیا ہے، بکریاں اندر آن لگ پئیاں، انہاں دیاں وکھیاں بھریاں ہوئیاں، وانے دودھ دے پھلے ہوئے، مینوں میری ماں آندی نی شیما اج بکریاں کتھے لے کے گئی سے، انہاں دے وکھیاں باہر نکلیاں نے، وانے دودھ دے بھرے ہوئے نے، نی کتھے گئی سے اے لگدا ہے پانی بھی پی آیاں نے، نی کتھے لے کے گئی ہے۔ شیما آندی ہے اے اماں مینوں لال دے حسن دی قسم ہے اوتھے ہی گئی سا، انہاں چارہ نہیں کھادا، اج محمد نو ویندیاں رہیاں صلی اللہ علیہ وسلم۔
تسی بھی نعرے دا جواب دیں تھک گئے ہو، اے بھی ساری کمپنی تھک گئی، میں ویلو انج دا انجی ہاں. بس ہو گئی ہے. لبیک لبیک نعرہ رسالت. شیما دیئے ماں منو سونے دے حسن دی قسم انہاں دا جگاز کھادی نہیں کدلو راہ جو پانی تے لبا نہیں. حلیمہ آندی ہے میں دودھ دون لگ پئیاں میرے مکان دے سارے برتن پر گئے نے پر انہاں دے وانے چوں دودھ نہیں مکیا. ماہی مدینے والا جگ سارا جاندا پڑھو ماہی مدینے والا جگ سارا جان او میرا ماہیوں ماہی مدینے والا. بچپنے مصطفیٰ دے کیا بات. دو چھوٹی چھوٹیاں گلاں بس تہاڈے نال ہور کرنیاں نے بس توجہ دے آ جائے. سرکار دا بچپن بھی آلہ شباب بھی آلہ مکی زندگی بھی آلہ تے مدنی زندگی بھی آلہ. مدینہ شریف حضور مسجد سے انج کھلوتے نے ایک یہودی چادر دی بکل مار کے لگایا مسجد سین میں حضور کھڑے نے. یہودی آ گیا آکی آندہ ہے اے محمد پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم میری بکل لگی ہے دسو میری بکل وچ کی ہے میری چادر دے تھلے کی ہے. میرے نبی نے آکھیا میں دساں اتے بنیرے وال دھیان مار پگی دا بچہ چک لیاندائی او بنیرے تے بہ کے تیری شکایت پہی لاندی ہے. آخری گل بس تقریر دے والے حضرات. ایک دن سرکار نا اثر تو بعد احد پہاڑ والا سرکار نکلے تے رستے جنے پہاڑ سن وہ سرکار انہاں دے وچوں دی گزر رہے ہیں. محکمہ پولیس والے اللہ تہاڈی بھی حاضری قبول کرے تسی ڈیوٹی دے رہے اللہ تانوں برکت دے عزت دے کامیابی دے کامرانی دے. اللہ تعالیٰ ساڈے پاکستان دے سارے محکمیاں دی خیر فرمائے. اچھا توجہ ہوئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں پہاڑاں دے وچوں دی نہ گزر کے نا جنہ جنہ رستہ سرکار گزرتے جا رہے ہیں. ایک دو پہاڑ سرکار نے لنگے نا اگے ایک ہرنی بجی ہوئی میرے نبی دا کولوں دی گزر ہویا ہرنی بولیاں بولن لگ پئی میرے نبی کول کھلو گئے نے. نہیں تسی بولے نہیں اور اچھا حضور کول کھلو گئے ہرنی اپنیاں بولیاں بول دیئے. میرے نبی نو پتا انہیں کی آکھیا یہ سبحان اللہ پڑھو تو میں دساں ہرنی بول کے پتا کی آندی ہے سونیا منو یہودی نے شکار کر لیا ہے میں دے جال وچ پھس گئیاں نالے روے میں پھس گئیاں منو انہیں شکار کر لیا ہے جے کھولیں میرے دو بچے بھکھے نے تسی تے رحمت للعالمین سونیا تسی تے رحمت للعالمین جے کھولو میں بچیاں نو دودھ پلاواں میں دودھ پلا کے ہوں نہیں واپس آ جانیاں
یہودی نے مینوں شکار کر لیا ہے پر میں تواڈے اگے منت پئی کرنی کیونکہ تسی تے پڑھو نظرہ تسی تے لفظ تسا ساریاں پڑھنے نہیں ایک قرآن دے لفظ نہیں پڑھو ذرا تسی تے رحمت للعالمین اوے دنیا والیو میرے نبی نے ہرنی دی حضرات بچی ہوئی ہے رسی پھڑی سرکار نے کھولی فرمایا جا دل کیتا تے آ جئی نہ کیتا تے نہ آوی ہون جڑی گل میں کرن لگا او جڑا نبی جانور جنوں بلان مدد منگن میرا نبی جانوراں تے کرم کردا جے غلام کرم دی نگاہ منگے سونیا سانو بھی دنیا نے بڑا ستایا ہے ہر بندہ ہون اس دعائیہ کلمات وچ اپنی اپنی مناجات کرے اپنی اپنی گل کرے سونیا فلانی مصیبت فلانی ٹینشن فلان مقام دیا پریشانی ہے اے مدینہ دیا تاجدارا دنیا وچ گھیریا گیا وا پریشانی بن گئی ہے لجپالا او جے تیاں والے ہو عرض کر لو لجپالا مہربانی کریا جے بوئے تے بیٹھیاں نے اٹھانا ہے تواڈی کرم دی نگاہ ہو گئی میرا کام بن جانا ہے اور جے پتر بیمار جے اوے ماں پہ بیمار جے کسے مصیبت ویچو اوے عرضاں کر لو آنکھوں نالے سونیا کرم دی نگاہ کر دیو کیونکہ تسی تے حضور تسی تے رحمت للعالمین لجپالا کرم کریا جے تسی دے رحمت پنج تن پاک دے نا دا 5 دفعہ اچھا کہہ دیو حضور تسی دے رحمت للعالمین میں جدو پڑھی جانا ہے حضور تسی دے اگلا لفظ اچھا بولنا رحمت للعالمین حضور تسی دے رحمت للعالمین اوے جے پتر نہیں ہوئے جے تیاں نہیں ہوئیاں او جے کود خالی جے منگن دا طریقہ میں پیا دسنا اللہ دی قسم ہے مغرب دی نماز پڑھ لے مدینے وال سجنا منہ کر لے درود ابراہیمی پڑھدا رہے پڑھدیاں جدو تیری تار جڑ جائے اور جدو تیرا ذہن صاف ہو جائے جدو دل نور نل برن لگ پوے اکھاں وچ اتھرو ہون لگ پین ادھر رو کے بس کہہ دیویں لجپالا میری گود خالی ہے اولاد کوئی نہیں اے بیماری مصیبت ہے فلانی پریشانی ہے میں تواڈا غلام تواڈے سہارے اللہ کو مانگ رہا کیونکہ تسی تے رحمت للعالمین او جے کدلے پینا بھی آئیاں جے اوتھے پریشان نے انہاں واسطے دعا مانگ لو اللہ انہاں نو سکھی کر دئی اے آکھو سونیا تسی تے رحمت للعالمین حضور تسی تے لجپالا گناہگارا سیاکار بدمال اے سارا مجمع سونیا اپنی اپنی عرضاں دل وچ لے کے بیٹھے نے
میریاں بیٹیاں بہناں ماما بھی آئیاں نے اپنی اپنی عرضاں لے کے بیٹھیاں با پردہ بیٹھیاں نے لجپالا نظر کرم کرے آجے تسی تے لجپالو لجپالی کرنا جان دے ہو سونیا تسی خالی کدی موڑ آئی نہیں تسا کدی خالی لٹایا ہی نہیں کیونکہ تسی دے رحمت للعالمین حضور سونیا تسی دے دلان دیا خبرہ رکھ دے ہو غلامہ دے حالاں تو واقف ہو اے لجبالا کرم نوازی کر چھڑو اسی عرضاں کر رہے ہیں پتہ کیوں چونکہ تسی رحمت للعالمین حضرات توجہ دیا جائے اے زبانہ دا وظیفہ بنا لو اے وظیفہ بنا کے پڑھیا کرو نالے قرآن نالے میرے نبی دی نات اے پڑھیا کرو حضور تسی دے اے مدینے دیا تاجدارا نہ نمازہ تے مان نہ رکھے روزیاں تے مان زندگی دے کوئی نیک عمل دے مان نہیں صرف تیری غلامی تے محبت تے مان جدو نزاد ویلا آوے ساڑی ملک الموت روح لین آوے حجابات اٹھا کے بس دیدار کرا دیا جائے کیونکہ تسی دے رحمت عالمین حضور تسی دے رحمت للعالمین لجپالا ہنیری کوٹھری ہونی ہے او 7-8 فٹ دی لمبائی 15 یا 10 فٹ دی لمبائی قبر دی ہونی ہے 4-5 فٹ دی چڑائی ہونی ہے سونیا اندھیری رات ہونی ہے آ جایا جے چانن لا جایا جے غلام دے کرم فرما جایا جے کیونکہ تسی دے رحمت للعالمین حضرات توجہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہرنینو کھولیا فرمایا جا جا کے بچیاں نو دودھ پلا دل کی تاتی آ جائیں نہ کیتا ہرنی ٹور گئی جا کے بچیاں نو آندی ہے اپنی بولی وچ اے بچیو جلدی نال دودھ پی لو نال روندی ہے گل کر دیاں آواز وچ کپ کپی ہے بچیاں نے ماں رونی کیوں ہے او بچے غم زدہ ہو گئے اے لوگو جدو ماما رون ایو دے جانور اوے تے انسانہ دی ماں رو پوے اوے تیاں رو پیندیاں نے اوے پتر رو پیندے نے ہائے میری ماں کیوں پہ روندی ہے او جانور بھی انہاں گلاں نو سمجھ دے نے او بچے او دے ہرنی دے بول کے آندے نے اے ماں کیوں پہ رونی ہے 10 بجا کیے آندھی ہے او بچیو
میں شکار ہو گئی ہوں مینوں یہودی نے بن لیا سی اوے اور شکار کرن گیا ہے اوے کولوں دی میرے کولوں دی رحمت للعالمین دا گزر ہویا ہے میں انہاں دا ترلا لیا ہے انہاں مینوں کھولیا ہے میں دودھ پلان آئی ہاں میں واپس جانا ہے او بچیاں نے ماں اساں اونی دیر تک دودھ نہیں پینا جنی دیر تک رحمت للعالمین ویکھ نہیں لینا نعرہ تکبیر نعرہ رسالت زندہ باد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرات توجہ ہوئے ہائے ہائے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو غلاموں مستانوں ہرنی دوہاں بچوں نال لے کے آ رہی ہے ادھر یہودی حضور کو لا گیا انہیں ویکھا میری ہرنی ہے تھے کوئی نہیں تو کہنے لگا اے محمد پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم میرا شکار تساں آزاد کیتا ہے ایتھے میری ہرنی بچی سی تساں کھولے حضور نے فرمایا آہو اچھا کہہ دے ہو فرمایا آہو آندہ میرا شکار سی کیوں کھولیا جے کیوں آزاد کیتا جے میرے نبی نے فرمایا او یہودیا چپ کر جا بچیاں نو دودھ پلان گئی ہے ہوں ہی واپس آ جاندی ہے اگو یہودی آندا ہے واللہ شکار آزاد کریے وہ بھی کدی واپس قلعے تے آیا ہے میرے نبی نے فرمایا چپ کر او وعدہ تیرے نال نہیں رحمت للعالمین نال کر کے گئی ہے یہودی گل نہ کری جا رہی ہے ملا شکار بھی کدی آیا ہے تھوڑا جا ٹائم لنگیا ہرنی تے دومی بچے لگے آ رہے نے میرے نبی نے فرمایا او یہودی او ویکھ یہودی حیران نالے پریشان او ہرنی تے دومی بچے قریب آ کے میرے کریم نبی لجپال نبی مہربان نبی مٹھن منٹھار نبی ودوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ید اللہ دے گورے گورے ہتھاں والے نبی دے کول قدمہ جی سیر چکا دیتا ہرنی دے بچیاں نے یہودی حیران آواز دے کی آندے نی کرنی ہے اکی ماجرہ ہے سیر چکائی پھرنی ہے ہرنی زبان حال دا بول کی آندی ہے یہودیہ تو نہیں جاندہ انہاں نو پہچان ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی مدینے والا جگ سارا جان اے مدینے والا ماہی مدینے والا جگ سارا جان اے میں پڑھی جاوانا رات مک جانی ہے حضور دی گل بات نہیں مکنی اللہ تعالیٰ تنوں سلامت رکھے نماز پڑھن بھی مسیتے جایا کرو اے فرض ہے بیمار بندے نو معاف نہیں تھک گیا ہوں پونے 2 گھنٹے ہو گئے نماز پڑھیا کرو تو جدو نماز پڑھو بڑی لگن نہ لا کے پڑھیا کرو پتہ کیوں نماز وچ پھر کہنا نہیں ہوتا السلام علیکہ ایوہ النبی یا نبی اللہ تو آڑے تے سلام ہوئے تیرا محبوب نو سلام کرے انہوں تے نماز دا لطف ہی پڑھا ہے تو پھر نماز وچ بندہ بیٹھا ہوئے چلو ایسے گال وچ میں شاہ رہا دے حکم دی بھی تکمیل کر جانا بس
ہے آہا 4-5 منٹ بس میرا توجہ کریا جی بندہ جدو بہندا نا سرکار دی بارے سلام اللہ نے ویکھ لو آندا کھلو کے میری گل رکوع چ میری گل کر سجدے چ میری گل کر تے جدو آئی نا محبوباں دی واری آندا بہ جا ادب دے تقاضے پورے کر نظراں رکھ چولی دے وچ یا اللہ کیوں فرمایا میرا ذکر کر کر کے زبان پاک نہیں کر لی ہن محمد علیہ السلام کہنا ہی تے محمد دی آل دے اوتے درود نہیں پڑھنا صلی اللہ تیرا پھر درود پڑھے حضرت ابراہیم تے حضرت ابراہیم دی آل تے آل کون ہے حضرت ابراہیم دی حضور ہے اسماعیل حضور تک ہے اگو حضور دی آل تے پھر درود اے درود پڑھدیاں بندہ اپنی عقیدت اظہار انج کر کے نبھا لیندا ہے گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا گئے اے کوئی طرف میں گدا ہے در زغرا میں گدا ہے در زغرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در زغرا میں گدا ہے در زغرا اچھی بولو تے سارے کہہ دیو میں گدا ہے در زغرا میں گدا ہے در زغرا ہوں بتانا لوگوں پڑھو ذرا زور لا کے میں گدا ہے سارے پڑھو میں گدا اے دا مطلب ہے پچھلی تقریر تسی ہور طریقے نال ہون پھر ہور طریقہ ہے رحمت للعالمین دی آل دا ذکر ہو رہا ہے نا آنکھو میں گدا ہے در زغرا میں گدا ہے در زغرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در زغرا میں گدا ہے در زغرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در زغرا ہوں بتانا لوگوں بند قبر میں بھی یہ نعرہ میرا وسیلہ ہے بند قبر میں بھی یہ نعرہ میرا وسیلہ ہے کیڑا نعرہ اے کوئی نعرہ میں گدا ہے در زغرا میں گدا ہے در ہاتھ ایتھے ہون میں گدا ہے در زغرا میں گدا ہے در زغرا ہوں بتانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں اپنی عقیدت اظہار کھل کے کر گیا کھو میں گدا ہے در زغرا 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 ہوں بتانا لوگوں گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا گئے ایک کوئی تعارف ہے میں گدا ہے در زغرا میں گدا ہے در زغرا ہوں بتانا لوگوں عظمت آل نبی